پشاور ہائی کورٹ نے پی ٹی I دا بلے دا انتخابی نشان بحال کر دتا۔ کیس دی سماعت پشاور ہائی کورٹ دے جسٹس اعجاز انور تے جسٹس سید ارشد علی تے مشتمل دو رکنی بینچ نے کیتی، جیہدے وچ تحریک انصاف دے انٹرا پارٹی الیکشن وچ اعتراض کرن آلے فریقین دے وکلا نے دلائل دتے۔ قبل ازیں پی ٹی I تے الیکشن کمیشن دے وکلا نے گزشتہ روز اپنے دلائل مکمل کر لتے سی۔ دوران سماعت قاضی جاوید ایڈووکیٹ نے اپنے دلائل وچ کہیا اے کہ میرے موکل پی ٹی I دے سابقہ ضلعی جنرل سیکرٹری نے رہے نیں، جنہیں میڈیا توں پتہ چلا کہ انٹرا پارٹی انتخابات ہو رہے نیں، اوہ الیکشن وچ حصہ لینا چاہندے سی، لیکن ایہناں نوں موقع نہیں دتا گیا۔ جسٹس اعجاز انور نے کہیا اے کہ تہانوں ایہہ نہیں کہیا کہ انٹرا پارٹی الیکشن دوبارہ کرائے جان۔ الیکشن کمیشن نے انٹرا پارٹی انتخابات نوں کالعدم قرار دتا تے تہانوں چاہیدا سی کہ دوبارہ انتخابات دا مطالبہ کردے۔ تسی اگر پارٹی چ ہے سی تے پارٹی نشان واپس لین تے تہانوں اعتراض کرنا چاہیدا سی، تسی نہیں کیتا۔ جیہدے تے قاضی جاوید نے کہیا ہے کہ سانوں تے انتخابات وچ موقع ہی نہیں دتا گیا۔ ایس دے خلاف الیکشن کمیشن گئے۔ دلائل مکمل ہون تے پشاور ہائی کورٹ دے دو رکنی بینچ نے فیصلہ محفوظ کر لتا۔ جسٹس اعجاز انور نے کہیا ہے کہ انشاءاللہ فیصلہ اج ہی کراں گے۔ عدالت وچ 9 گھنٹے تک سماعت ہوئی۔ عدالت نے پی ٹی I, election commission دے وکیل تے اعتراض کرن آلا کارکناں دے وکلا دے دلائل سنے۔ بعد ازاں عدالت نے کیس the فیصلہ محفوظ سنا دتا گیا، جیہدے وچ الیکشن کمیشن دے فیصلے نوں کالعدم قرار دتا گیا، جیہدے توں تحریک انصاف نوں بلے دا نشان واپس مل لتا ہے۔ مشرف نوں سزائے موت دین دا خصوصی عدالت دا فیصلہ برقرار، سپریم کورٹ نے فیصلہ سنا دتا۔ سابق صدر پرویز مشرف دے متعلق کیس دی سماعت چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی چار رکنی بینچ نے کیتی۔ جسٹس منصور علی شاہ، جسٹس امین الدین خان تے جسٹس اطہر من اللہ وی بینچ وچ شامل سی۔ درخواست گزار دے وکیل حامد خان نے اپنے دلائل وچ کہیا ہے کہ پرویز مشرف نے سزا دے خلاف اپیل دائر کر رکھی سی، جو کریمنل اپیل ہے۔ ساڈی درخواست لاہور ہائی کورٹ دے سزا کالعدم کرن دے خلاف ہے، جو آئینی معاملہ ہے۔ دونوں اپیلاں نوں الگ الگ سنا جائے۔ چیف جسٹس پاکستان نے کہیا ہے کہ موجودہ کیس وچ لاہور ہائی کورٹ دے دائرہ اختیار تے اپیل دو الگ معاملات نیں۔ پہلے پرویز مشرف دے وکیل سلمان صفدر نوں سن لیندے آں۔ دوران سماعت وفاقی حکومت نے پرویز مشرف دی سزا دے خلاف اپیل دی مخالفت کیتی، جیہدے تے چیف جسٹس نے ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان توں استفسار کیتا کہ پرویز مشرف دی اپیل دی مخالفت کر رہے آں یا حمایت۔ اٹارنی جنرل نے دسیا کہ پرویز مشرف دی اپیل دی مخالفت کر رہے آں۔ عمران خان عام انتخابات 2024 توں مکمل طور تے باہر ہو گئے۔ لاہور ہائی کورٹ دے انتخابی ٹریبیونل دے جسٹس طارق ندیم نے فیصلہ سناندے ہوئے لاہور دے حلقہ این اے 122 توں بانی پی ٹی I Imran خان دے کاغذات مسترد کرن دی اپیل خارج کر دتی۔ ٹریبیونل نے ریٹرننگ افسر دا فیصلہ برقرار رکھدے ہوئے عمران خان نوں الیکشن لڑن دی اجازت نہیں دتی۔ عمران خان عام انتخابات 2024 توں مکمل طور تے باہر ہو گئے۔ ریٹرننگ افسر نے لاہور توں قومی اسمبلی دے حلقہ این اے 122 توں عمران خان دے کاغذات نامزدگی مسترد کرن دے فیصلے اچ کہیا سی کہ امیدوار تے تائید کنندہ دا تعلق حلقے توں نہیں۔ ایسے طرح الیکشن ٹریبیونل نے عمران خان دی قومی اسمبلی حلقہ این اے 79 میانوالی توں وی اپیل خارج کر دتی، جس توں بعد بانی عمران خان 8 فروری دے الیکشن توں مکمل آؤٹ ہو گئے نیں۔ سپریم کورٹ دے جسٹس مظاہر علی نقوی مستعفی۔ جسٹس مظاہر علی اکبر نقوی نے اپنے استعفے دے متن وچ کہیا سی کہ میرے لئی اعزاز دی گل سی کہ میں لاہور ہائی کورٹ تے سپریم کورٹ دا جج رہیا۔ جسٹس مظاہر نقوی نے اپنا استعفیٰ صدر مملکت نوں بھجوا دتا۔ صدر مملکت دی جانب توں منظوری توں بعد سپریم کورٹ وچ دو ججز دی اسامیاں خالی ہو جان گیاں۔ استعفے توں بعد جسٹس مظاہر نقوی ہن پنشن تے دیگر مراعات دے حقدار ہو سکدے نیں۔ اگر سپریم جوڈیشل کونسل جسٹس مظاہر نقوی نوں مس کنڈکٹ توں ہٹاندی تے پنشن تے دیگر مراعات توں وی ہتھ دھونا پیندا۔ جسٹس مظاہر نقوی نے سپریم جوڈیشل کونسل نوں آئی شو کاز نوٹس دا تفصیلی جواب وی جمع کرایا سی، جیہدے وچ ایہناں نے خود تے عائد الزامات دی تردید کیتی سی۔ جواب وچ کہیا گیا ہے کہ سپریم جوڈیشل کونسل کسے جج دے خلاف معلومات حاصل تے کر سکدی ہے، لیکن کسے دی شکایت تے کارروائی نہیں کر سکدی۔ ایس لئی سپریم جوڈیشل کونسل دی جانب توں جاری احکامات رولز دی توہین دے مترادف نیں، کیونکہ رولز دے مطابق کونسل دے معلومات فراہم کرن آلے کارروائی وچ کوئی کردار نہیں ہوندا۔